صدق یقین دے پار بیڑے، ہوندے صدق یقین دے پار بیڑے۔ تے گل جاندے جان پچھان والے۔ ایہہ کلام اک دو شعر ای نیں جیہڑے وڈے بابا جی میرے والد صاحب کولوں سندے سن۔ ہوندے صدق یقین دے پار بیڑے، گل جاندے جان پچھان والے۔ ایتھے وڈے وڈے آ کے ہو گزرے، ڈب گئے نیں مان تران والے۔ ایہہ مرشد دا ویہڑا، ایہدا ناں اے پریم نگر۔ ایتھے پتہ کی اے؟ او سر چکیاں جتیاں پیندیاں۔ ایہہ سر چکیاں جتیاں پیندیاں۔ او سر چکیاں جتیاں پیندیاں۔ سر چکیاں جتیاں پیندیاں۔ او جت جان گے دھون نواؤن والے۔ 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 صوفی بلھیاں دی ہوندی بھل نہیں۔ صوفی بلھیاں دی ہوندی بھل نہیں۔ صوفی بلھیاں دی ہوندی بھل نہیں۔ او صوفی بلھیاں دی ہوندی بھل نہیں۔ سر تے مرشد جے ہون بچاؤن والے۔ سر تے مرشد جے ہون بچاؤن والے۔ اے سر تے مرشد جے ہون بچاؤن والے، سر تے مرشد جے ہون بچاؤن والے۔ او میرے گل پٹا نعیم شاہ والا۔ میرے گل پٹا نعیم شاہ والا۔ میرے گل پٹا پیر نعیم شاہ والا۔ او میرے گل پٹا پیر نواز شاہ والا۔ نواز شاہ والا۔ او میرے گل پٹا شاہ محمد والا، پیر غلام فرید والا، میرے گل پٹا بابا نعیم شاہ والا۔ ایسے واسطے کوئی درکاردا نہیں۔ ایسے واسطے کوئی درکاردا نہیں۔ او ایسے واسطے کوئی درکاردا نہیں۔ ایسے واسطے کوئی درکاردا نہیں۔ او بھاویں کسے دروازے تے بھونک آواں۔ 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 تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں، ایہدا سمجھ کے کوئی وی ماردا نہیں۔ تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں، تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں۔ تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں، تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں۔ تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں، تیرا سمجھ کے کوئی وی ماردا نہیں۔ او چنگا چنگا فقیراں دے نال ہو جا۔ چنگا چنگا فقیراں دے نال ہو جا۔ چنگا چنگا فقیراں دے نال ہو جا۔ ٹائم شارٹ اے، موضوع بڑا لمبا اے، فیر سہی زندگی رہی تے۔ چنگا چنگا فقیراں دے نال ہو جا، ایہناں پاکاں نال رل کے توں پاک ہو جا۔ تے آخری گل اے، اس توں بعد رنگ اے۔ بن کے بندے دا بندہ توں اے بندے۔ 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 اپنے مرشد دے پیر